عراق دا آپریشن وعدہ صادق 4 دے تحت 37واں حملہ۔ تل ابیب دے بن گوریان ایئرپورٹ اتے میزائلاں دی بارش۔ اسرائیل دا دفاعی نظام ناکام، کئی میزائل ایئرپورٹ اتے ڈگے۔ پاسداران انقلاب دے مطابق اربیل وچ امریکی اسرائیلی اڈے نوں وی نشانہ بنایا۔ اسرائیلی علاقے بیر یعقوب اتے خیبر شکن تے القدر میزائل داغے۔ بغداد ایئرپورٹ دے نیڑے امریکی سفارت خانے اتے ڈرون حملہ۔ اربیل وچ امریکی اسرائیلی اڈے نوں وی نشانہ بنایا گیا۔ ابوظہبی دے صنعتی علاقے وچ ڈرون حملے دے بعد اگ بھڑک اٹھی۔ سعودی عرب دی وزارت دفاع دا کہنا ہے کہ پرنس سلطان ایئر بیس اتے داغے گئے چھ بیلسٹک میزائل تباہ کر دتے گئے۔ دوجے پاسے ایرانی پاسداران انقلاب دا آبنائے ہرمز وچ امریکی جہازاں نوں نشانہ بنان دا اعلان۔ آکھیا، امریکی بحری بیڑا یا جہاز آبنائے ہرمز آیا تاں میزائل ماراں گے۔ آبنائے ہرمز وچ بارودی سرنگاں بچھان والیاں 16 ایرانی کشتیاں تباہ کر دتیاں، امریکی سینٹ کام دا دعویٰ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا کہنا ہے، ایران نے بارودی سرنگاں بچھان دی کوشش کیتی تاں ہور کارروائیاں کراں گے، اور جے بارودی سرنگاں بچھائیاں نیں تاں فوراً ہٹا دیوے۔ مائنز نہ ہٹائیاں تاں ایران نوں خوفناک نتائج بھگتنا ہون گے۔ ترجمان وائٹ ہاؤس لیوٹ دا کہنا ہے، امریکی بحریہ نے آبنائے ہرمز وچ کسے جہاز نوں تحفظ نہیں دتا۔ جنگ ایس ویلے ختم ہووے گی جدوں صدر ٹرمپ فیصلہ کرن گے۔ ایران دے بیلسٹک میزائل حملے نوں 90% گھٹ ہو گئے نیں۔ مقاصد دے حصول تک آپریشن جاری رہے گا۔ 10 روز دے دوران 140 امریکی فوجی زخمی ہو گئے نیں اور پینٹاگون دی تصدیق۔ امریکی صدر دے خصوصی ایلچی سٹیو وٹکوف کہندے نیں، ٹرمپ ایران نال گل بات لئی تیار نیں۔ امریکہ تے اسرائیلی طیارے دے ایران اتے شدید حملے، تہران دے مختلف علاقے دھماکیاں نال گونج اٹھے۔ تازہ فضائی حملیاں وچ ہور 40 شہری شہید۔ ایران دے اندرونی سیکیورٹی اثاثے تباہ کر دتے، اسرائیلی فوج دا دعویٰ۔ ایرانی شہر اراک وچ رہائشی عمارت اتے حملے وچ پنج افراد شہید، متعدد زخمی۔ ایران وچ مجموعی طور تے شہادتاں 1300 توں تجاوز کر گئیاں۔ تہران وچ ملبے توں نوزائیدہ بچی دی لاش کڈھ لتی گئی۔ ایران شہر خمین وچ اک ہور سکول اتے امریکی میزائل حملہ، قریبی رہائشی عمارتاں نوں وی نقصان اپڑیا۔ امریکی صدر دے بعد امریکی وزیر جنگ دا وی ایران اتے اپنے سکولاں تے ہسپتالاں اتے حملے دا الزام۔ پیکٹ دا کہنا ہے کہ امریکہ ایران وچ جت رہیا ہے۔ نویں ایرانی رہبر نال اظہار یکجہتی لئی ایران بھر وچ ریلیاں جاری نیں اور تہران دے انقلاب سکوائر دے نیڑے ریلیاں دے دوران امریکہ تے اسرائیل نے حملہ کر دتا۔ دھمکیاں دی ویڈیو ایرانی سرکاری ٹی وی اتے براہ راست نشر کیتی گئی اور دھماکیاں دی آوازاں توں ڈرن دی بجائے ایرانی ڈٹ کے مزاحمت کردے رہے۔ دھماکیاں دی گونج وچ ہور شدت دے نال اپنے ملک دے جھنڈے لہرائے۔ امریکہ تے اسرائیل دے حملیاں وچ 1300 توں ودھ ایرانی شہری جاں بحق ہوئے۔ ہن تک 9669 شہری مقامات تباہ ہو چکے۔ اقوام متحدہ وچ ایرانی سفیر امیر سعید ایروانی دا کہنا ہے، تباہ ہون والیاں جگہاں وچ 7943 رہائشی مکانات وی شامل نیں۔ تیل تنصیبات اتے حملیاں توں خطرناک آلودگی پھیلی اے۔ امریکہ اسرائیل لئی جاسوسی کرن والے 30 افراد گرفتار کر لتے گئے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، ایہہ دعویٰ جھوٹ ہے کہ ایران امریکہ اتے حملے دا منصوبہ بنا رہیا سی۔ انج دے الزامات صرف جنگ نوں جواز دین لئی پھیلائے جا رہے نیں۔ ایرانی مشیر خارجہ کمال ہازانی نے آکھیا ہے کہ سفارتکاری دی گنجائش ختم ہو چکی، ٹرمپ نوں ایرانیاں دا پتہ نہیں۔ پرعزم ایرانی افواج طویل جنگ لڑن دی صلاحیت رکھدے نیں۔ لبنان توں اسرائیل تے میزائل حملہ، صہیونی فوج the communication system تباہ، دو اسرائیلی زخمی۔ لبنان وچ اسرائیلی حملیاں وچ شہادتاں دی تعداد 570 تک اپڑ گئی۔ لبنانی حکومت دے مطابق اسرائیلی حملیاں توں 1400 توں ودھ افراد زخمی وی ہوئے، 7 لکھ توں ودھ لبنانی بے گھر ہوئے۔ سٹاک مارکیٹاں وچ دوجے روز وی تیزی۔ پاکستان سٹاک مارکیٹ وچ زبردست تیزی، 100 انڈیکس وچ 2000 توں ودھ پوائنٹس دا وادھا، 1,58,224 پوائنٹس اتے ٹریڈنگ۔ ہانگ کانگ دے ہینگ سینگ وچ 0.07% وادھا۔ کورین کاسپی 3.7% وادھے دے نال 5335 تے آ گیا۔ تھائی لینڈ دے ایس ای ٹی وچ 1.5% دا وادھا۔ دوجے پاسے عالمی منڈی وچ خام تیل دی قیمت وچ 11% تک کمی۔ برینٹ آئل دی قیمت 88 ڈالر فی بیرل دے نیڑے ہو گئی۔ ڈبلیو ٹی I تیل دی قیمت 83 ڈالر تے آ گئی۔ ملک وچ پٹرولیم مصنوعات دے بحران دا خطرہ ٹل گیا۔ تیل دے دو جہاز پاکستان اپڑ گئے۔ اک ہور جہاز اج تے دوجا بدھ دی دوپہر پاکستان اپڑے گا۔ اوگرا ذرائع دے مطابق ملک وچ پٹرولیم مصنوعات دا ذخیرہ 30 دن دا ہو جاوے گا۔ ایل پی جی دے تن جہاز وی کراچی اپڑ گئے۔ وزیراعظم دا ایران دے سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دے ناں خط، آیت اللہ خامنہ ای دی شہادت اتے تعزیت، مجتبیٰ خامنہ ای نوں ذمہ داریاں سنبھالن اتے مبارکباد۔ شہباز شریف نے آکھیا، مشکل ویلے وچ ایران دی قیادت تے عوام دے نال کھلوتے ہاں۔ صدر آصف زرداری دا وی مجتبیٰ خامنہ ای لئی نیک خواہشات دا اظہار، آکھیا امید ہے ہن حالات مستحکم تے بہتر ہونگے۔ ادھر وزیر خارجہ اسحاق ڈار تے کویتی ہم منصب دا ٹیلی فونک رابطہ، ایران جنگ تے مشرق وسطیٰ دی صورتحال اتے گل بات۔ سعودی عرب دی خلیج ملکاں اتے حملے شدید مذمت، سویلین اہداف تے تیل تنصیبات اتے حملے عالمی قوانین دی خلاف ورزی قرار۔ ولی عہد محمد بن سلمان دی زیر صدارت سعودی کابینہ دا اجلاس۔ سعودی کابینہ نے آکھیا، دفاعی نظام نے تنصیبات نوں نشانہ بنان دی کوشش ناکام بنائی اے۔ سعودی عرب نوں اپنی سلامتی تے خودمختاری دے تحفظ لئی سارے اقدامات دا حق اے۔ شمالی کوریا دا مجتبیٰ خامنہ ای دے نویں ایرانی سپریم لیڈر منتخب ہون دا خیر مقدم۔ ایران اتے امریکہ تے اسرائیل دے حملے غیر قانونی جارحیت قرار۔ ترجمان وزارت خارجہ نے آکھیا، ایران اتے حملیاں نال خطے دے امن و استحکام نوں شدید خطرات لاحق ہوئے۔ شمالی کوریا دا کروز میزائلاں دا تجربہ۔ کم جونگ ان کہندے نیں کہ بحری جہاز نوں سپرسونک ہتھیاراں توں لیس کرنا ضروری اے۔ مشرق وسطیٰ جنگ دا 12واں روز، اج وی پاکستان توں مشرق وسطیٰ دی تراسمی پرواز منسوخ، 72 پروازاں دی روانگی متوقع۔ کراچی توں 18، لاہور توں 22 تے اسلام آباد توں 19 پروازاں منسوخ۔ افغان طالبان رجیم دے خلاف آپریشن غضب للحق جاری۔ افغان طالبان تے فتنۃ الخوارج دے خلاف مؤثر کارروائیاں۔ ژوب سیکٹر وچ افغان طالبان دیاں دو پوسٹاں تباہ۔ بزدل افغان طالبان پوسٹاں تے اسلحہ چھڈ کے فرار ہو گئے۔ پاک فوج نے روسی ساختہ ہیوی گرنیڈ لانچر قبضے وچ لے لتا۔ یوم شہادت حضرت علی علیہ السلام تے ملک بھر وچ ماتمی جلوس رواں دواں۔ لاہور، راولپنڈی، ملتان، پشاور سمیت مختلف شہراں وچ جلوس برآمد۔ عزاداراں دی وڈیاں تعداد وچ شرکت۔ سیکیورٹی دے فول پروف انتظامات۔ لاہور وچ یوم علی دا مرکزی جلوس مبارک حویلی توں برآمد۔ جلوس روایتی رستیاں توں ہوندا ہویا کربلا گامے شاہ اپڑ کے ختم ہووے گا۔ راولپنڈی وچ مرکزی جلوس امام بارگاہ کرنل مقبول اپڑ کے اختتام پذیر۔ پشاور وچ امام بارگاہ سید عالم شاہ توں برآمد ہون والا جلوس واپس اوتھے ہی اپڑ کے ختم۔ ملتان وچ جلوس امام بارگاہ چاہ بڑے والا توں برآمد ہویا۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا یوم علی تے فول پروف سیکیورٹی انتظامات دا حکم۔ جلوس و مجالس دے حفاظتی اقدامات دی مانیٹرنگ دی ہدایت۔ پولیس افسراں نوں جلوس اور مجالس دی تکمیل تک نگرانی جاری رکھن دی ہدایت کیتی گئی۔ مساجد وچ اعتکافیان دی حفاظت لئی وی خصوصی اقدامات دا حکم۔ بانی پی ٹی I دی شفا ہسپتال منتقلی دی درخواست اتے اعتراضات دے نال سماعت۔ رجسٹرار آفس دے اعتراضات دوران کرن لئی مہلت دی استدعا منظور۔ کنے کیسز اس طرح دے زیر التوا نیں، رپورٹ فراہم کرن، عدالت دی رجسٹرار آفس نوں ہدایت۔ اسلام آباد ہائی کورٹ دے جسٹس انعام امین منہاس نے سماعت کیتی۔